آئے نے سونے آج بندے نے نبی دا کلمہ تے پڑھے آئے پر میں صدقی جاواں حضرت عمر جیسی محبت نظر نہیں آمدی۔ حضرت عمر رضی اللہ تعالی عنہ نبی پاک صلی اللہ علیہ وسلم دا کلمہ پڑھے ہے تے آمدے نے سونے نبیاں میں تواڈے نال اپنی جان تو ود کے پیار کرنا وا۔ سبحان اللہ سبحان اللہ۔ ایک اور حضرت عمر رضی اللہ تعالی عنہ نے کہ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے انہاں دے دین دی گواہی بھی پیش فرما دیتی ہے۔ سونیا او بندہ کڈیاں قسمتاں والا ہوندا ہے جدے دین دیاں گواہیاں مل جان تے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے اے پیارے صحابی حضرت ابو سعید خدری رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے کہ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا، آقا فرماندے نے میرے صحابہ ایک رات میں لیٹیا تے آقا فرماندے نے میں کی خواب اندر وینا وا۔ آقا فرماندے نے کچھ لوگ میری اکھاں دے سامنے کیتے جاندے نے۔ آقا فرماندے نے میں خواب اندر چند لوگاں نو ویکھیا۔ آقا فرماندے نے انہاں دے سامنے انہاں نو کپڑے پہنائے گئے۔ اللہ اکبر۔ آقا فرماندے نے کسے نو قمیض پہنائی جا رہی ہے تے جیڑی قمیض پائی ہے آقا فرماندے نے کسے دے او دے سینے تک قمیض آ رہی ہے تے نبی پاک صلی اللہ علیہ وسلم فرماندے نے کچھ لوگ ایسے بھی ہیں نے کہ اونا دی قمیض اونا دے سینیاں تو نیچے وے تے نبی پاک صلی اللہ علیہ وسلم فرماندے نے پھر میرے سامنے حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ پیش کیتا گیا ہے حتیٰ کہ حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ نے اینج قمیض پہنی ہے۔ سبحان اللہ سبحان اللہ۔ تے نبی پاک صلی اللہ علیہ وسلم فرماندے نے میرے صحابہ میں حضرت عمر نو قمیض پایا ویکھے آئے انی وڈی قمیض ہے اگر اے چال دینے تے قمیض زمین تے رول دیئے۔ حضرت عمر چال دینے تے قمیض زمین تے کسیٹ دیئے تے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے اپنے صحابہ دے سامنے ایک خواب بیان کر دیتا ہے تے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے صحابہ آمدے نے سونیا نبیاں اس خواب دی تعبیر کی ہو سکتی ہے تے نبی پاک صلی اللہ علیہ وسلم فرماندے نے میرے صحابہ ان دی تعبیر دین اسلام ہے۔ سبحان اللہ سبحان اللہ کہ حضرت عمر نو مکمل قمیض اندر دیکھیا اور قمیض بہت زیادہ حتیٰ کہ زمین تے کسیر دیئے۔ اے تو پتہ اے لگ دے پیا حضرت عمر رضی اللہ تعالی عنہ نے دین اسلام نو اپنے اتے پورا نافذ کر دیتا ہے۔ سبحان اللہ سبحان اللہ۔ اور تائیں رب ذوالجلال نے اپنے قرآن اندر نا اس بات دا تذکرہ فرمایا ہے۔ اللہ فرماندے نے یا ایوہ الذین آمنوا ادخلوا فی السلم کافہ، اے ایمان دے دعویٰ کرنے والوں، اے دین اسلام نو قبول کرنے والوں، دین اسلام اندر پورے پورے داخل ہو جاؤ نا۔ میں صدقے جاواں حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ دی اے آقا نے مثال خواب اندر پیش فرما دیتی ہے۔ سبحان اللہ سبحان اللہ۔ پتہ اے لگ دے پیا حضرت عمر دین اسلام اندر بھی پورے اکمل نے مکمل نے۔ اللہ اکبر۔ انجینا نبی پاک صلی اللہ علیہ وسلم نو آقا نو ایک اور خواب آ جامدہ ہے تے نبی پاک صلی اللہ علیہ وسلم
वसल्लम फरमांदे ने اے میرے صحابہ میں خواب اندر ویکھے آقا فرماندے نے میں خواب اندر وینا کہ میرے ہاتھ اندر ایک دودھ دا پیالہ ہے جی میں اللہ اکبر آقا فرماندے نے میرے ہاتھ اندر نا ایک دودھ دا پیالہ ہے تے آقا فرماندے نے حتیٰ کہ میں دودھ پینا شروع کر دینا سبحان اللہ تے نبی پاک صلی اللہ علیہ وسلم فرماندے نے حتیٰ کہ میں دودھ پینا حتیٰ کہ اینا کو دودھ پی لینا کہ آقا فرماندے نے میرے جڑے تھام دے ناخن نے نا اللہ اکبر آقا فرماندے نے اینا ہتھا دی اندر اے دودھ دی سفیدی ظاہر ہو جام دیئے نبی پاک صلی اللہ علیہ وسلم فرماندے نے اینا کو میں رج کے دودھ پیتا ہے میں خواب اندر اپنے آپ نو وینا پیا آقا فرماندے نے حتیٰ کہ دودھ پین دی سفیدی جیڑی ہے اللہ اکبر ہتھاں دے ناخنا تے آ جام دیئے تے نبی پاک صلی اللہ علیہ وسلم فرماندے نے پھر اچانک نا حضرت عمر میرے سامنے آ جام دے نے آقا فرماندے نے میرے صحابہ او پیالہ جڑا میں پینا پیا او پیالہ پکڑیا میں پیارے عمر نو دے دیتا ہے سبحان اللہ تے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے صحابی آمدے نے سونے نبیاں ایم دے تو کی بیر مراد ہو سکدا ہے تے میں صدقی جاواں تے نبی پاک صلی اللہ علیہ وسلم فرماندے نے آقا فرماندے نے اے میرے صحابہ اس تو اے دی تعبیر بن دیئے ایم دی تعبیر علم دیئے سبحان اللہ میرے آقا علیہ السلام فرماندے نے اے میرے صحابہ اے علم دی تعبیر بن دیئے سبحان اللہ آقا فرماندے نے او سونیا غور تے کرنا میرے عمر دین اندر بھی مکمل نے میرے عمر جیڑے نے سونیا علم اندر بھی مکمل نے سبحان اللہ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے سونیا حضرت عمر دے دین دی گواہی بھی پیش کر دیتی ہے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے حضرت عمر دے علم دی گواہی پیش کر دیتی ہے او سونیا جدے علم دی گواہی آ جائے او کیویں برا ہو سکدا ہے جدی دین دی گواہی مکمل مل جائے او کیویں برا ہو سکدا ہے میں صدقی جاواں حضرت عمر بن عاص رضی اللہ تعالیٰ عنہ ایک دن نبی پاک صلی اللہ علیہ وسلم دے اینجی قریب پہچام دینے تے آم دینے سونیا نبیاں منو اے تے دسونا تو تسی سب تو زیادہ کندے نال پیار کر جام دے ہو اللہ اکبر حضرت عمر بن عاص فرماندے نے سونیا منو دسو تے صحیح کہ تسی سب تو زیادہ کندے نال محبت کر دے ہو اللہ تے نبی پاک صلی اللہ علیہ وسلم فرماندے نے اے عمر بن عاص میں سب تو زیادہ محبت کرنا تے اپنی پیاری بیوی اللہ اکبر امہات المومنین حضرت عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہ دینار آقا فرماندے نے سب تو زیادہ منو اس عورت نال محبت ہے سبحان اللہ تے حضرت عمر بن عاص رضی اللہ تعالی عنہ فرماندے نے آمدے نے سونیا نبیا دوسرے نمبر دے کیڑا بندہ ہے جن دے نال تسی محبت کر دے جے تے نبی پاک صلی اللہ علیہ
अलैहि वसल्लम फरमांदे ने, आका फरमांदे ने, ओ प्यारिया हजरत अबू बकर सिद्दीक रजी अल्लाह ताला अन्हु दे नाल सुबहान अल्लाह ते हजरत अमर बिन आस फरमांदे ने, सोनिया फिर केड़ा बंदा है जिंदे नाल तुसी प्यार करदे हो? ते नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया, आका फरमांदे ने अमर बिन आस रजी अल्लाह ताला अन्हु, आका ने तीसरे नंबर देना हजरत उमर दा नाम लिया है। को सुभान अल्लाह, अल्लाहु अकबर। नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम ने हजरत उमर दा नाम ले आए। आका फरमांदे ने, मैं उमर ना बड़ा प्यार करना। सुभान अल्लाह। हजरत अमर बिन आस फरमांदे ने, फिर नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम ने बासियाबा दे फिर नाम ले लेने। ओए पता ये लगदा पिया हजरत उमर दा मुकाम मेरे आका भी बयान फरमा रहे ने, पता है लगदा पिया हजरत उमर दी शान मेरे आका भी बयान फरमा रहे ने। ओ प्यारे कौन हजरत उमर ने, आए जिन्ना दा तुरात अंदर जिक्र आ जाए, कौन हजरत उमर ने? अल्लाह अकबर। ईसाई किताब लिख दे हजरत उमर दा जिक्र आ जाए, एक कौन हजरत उमर ने रजी अल्लाह ताला अन्हु। ओ दुनिया दी अल्लाह अकबर सल्तनत दे बादशाह हजरत उमर दी हैबत तो डर जाए। अल्लाह अकबर। कौन हजरत उमर ने? सोने उन्हां दी आरज़ू ते ख्वाहिश ते जरा गौर ते करना। अल्लाह अकबर। मैनू याद आया हजरत उमर रजी अल्लाह ताला अन्हु, एक दिन ना ऐनी मजलिस पकी हुई है, हजरत उमर दे साथी बैठ आंदे ने। हजरत उमर रजी अल्लाह ताला नो फरमांदे ने, हजरत उमर फरमांदे ने, मेरे साथियों मैनू ये ते दसो ना तुहाडी की ख्वाहिश है दुनिया दे अंदर, तुहाडियां की आरज़ूआं ने ते मैं सदकी जावां। कोई सहाबी बोल के आंदा प्यारे उमर जी, मेरा दिल करदा ऐ रूए जमीन जेड़ी है ए सोने दी बन जाए, ए सारा सोना जेड़ा है मैं अल्लाह दे रस्ते अंदर खर्च कर दिया। अल्लाहु अल्लाह। एक सहाबी बोलिया, उन्हें आख्या हजरत उमर जी ए अमीरुल मोमिनीन जी, मेरा दिल करदा है ए जमीन हीरे जहवरात नाल भर जाए, हत्ता के ए जनाब सारा जेवर जेड़ा हीरे ते जहवरात जेड़े ने हत्ता के मैं लोगां अंदर सदका कर दिया। अल्लाहु अकबर। ते हजरत उमर रजी अल्लाह ताला अन्हु ने सोनिया दीगर लोगां दी राह ले लई है, पर मैं सदके जावां सोनिया हुक्मरान होवे ते ऐसा हो जाए। हजरत उमर रजी अल्लाह ताला नो फरमांदे ने, हजरत उमर फरमांदे ने, मेरे साथियों अगर पूछो ना मेरे कोलों कि मेरी आरज़ू की है, हजरत उमर फरमांदे ने, ओ मेरे साथियों अगर मेरे दिल दी तमन्ना मेरे कोल पूछो ना ते हजरत उमर फरमांदे ने, मेरे साथियों आंदे ने मेरा ये दिल करदा है कि हजरत अब्दुल्ला बिन उबैदा रजी अल्लाह ताला अन्हु जैसा, हजरत माज बिन जबल रजी अल्लाह ताला अन्हु जैसा, हजरत सालिम मौला अबी हुज़ैफा रजी अल्लाह ताला अन्हु जैसा, हजरत हुज़ैफा बिन यमान जैसा रजी अल्लाह ताला अन्हु। हजरत उमर फरमाते ने, मेरे साथियों इस तरह दे लोग पूरी रूए जमीन ते फैल जाए। सुबहान अल्लाह। आप वेखिया जे हजरत उमर दे दिल दी तमन्ना की है, आमदे ने इस तरह दे लोग जेड़े ने
میرا دل کر دے روئے زمین تے پھیل جان حتیٰ کہ لوگاں دی اطاعت اندر لگ جان لوگاں دی فرما برداری اندر لگ جان تاکہ لوگاں نو فائدہ پہنچ سکے سبحان اللہ سبحان اللہ اے کتھوں لب کے لے آئیے حضرت عمر جیسا حکم رہا اللہ اللہ مینو یاد آیا میں پڑھ رہا سا حتیٰ کہ قید سالی انی ہو جاندی ہے اللہ اللہ حتیٰ کہ لوگاں دے اندر کھانے اندر پان واسطے گھی مک جاندہ ہے ایک کیوں استعمال کرنے والا ختم ہو جاندہ ہے تے حضرت عمر فرمان دینے میں اونی دیر تک کھانے اندر کیوں استعمال نہیں کرنگا جب تک میری عوام نو مہیا نہ ہو جائے سبحان اللہ سونیا کون حضرت عمر نے نبی پاک صلی اللہ علیہ وسلم فرمان دینے میرے صحابہ میرے عمر دی زبان تے اللہ نے اللہ اکبر حق نو جاری فرما دیتا ہے سبحان اللہ حضرت عمر دے دل دے رب ذوالجلال نے حق نو جاری فرما دیتا ہے زبان تے حق نو جاری فرما دیتا ہے اوہ پتہ اے لگ دے پیا جدی زبان تے حق جاری ہو جائے اور نبی پاک اس بات دی تصدیق کر دے سونیا او لوگاں واسطے برا نہیں جے ہو سکدا سبحان اللہ اور جنہیں دل دی گواہی میرے آقا دے دین سبحان اللہ او لوگاں واسطے برا نہیں جے ہو سکدا میں صدقی جاواں میرے تے تواڈے محبوب پیغمبر حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم میرے آقا علیہ الصلوۃ والسلام دے پیارے صحابی سونیا کون پیارے صحابی نے اللہ مینوں یاد آیا ایک دفعہ نا حضرت عمر بیمار ہو جام دینے اللہ ہائے کر دے حالات سرا دینے کہ کر دے اندر شاید کھان واسطے مہیا نہیں ہے اللہ اکبر تے حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ کسے نے کہہ دیتا اے عمر جی تسی شاید استعمال کرو نا تو انو شفا مل جائے گی اللہ اکبر تے حضرت عمر رضی اللہ تعالی عنہ نے آیا اپنے کردہ ماحول ویکھیا کہ کردے اندر آئے شاید کھان واسطے تے ہے ہی کوئی نہیں اللہ تے حضرت عمر رضی اللہ تعالی عنہ دی سونے آجزی تے درہ غور تے کرنا اللہ اونا اے نہیں اکیتا چلو میری رائے منو نہیں ویندی تے میں بیت المال چو کٹ کے شاید استعمال کر لینا وہاں پر میں صدقی جاواں حضرت عمر اللہ کو انہا ڈرن والے اور انہی عاجز انصاف کرن والے اپنے آپ تے بھی عدل کرن والے اللہ اکبر حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ نے انج لوگانو جمع کر لے آئے اللہ اکبر حتیٰ کہ لوگ مسجد اندر جمع ہو جام دینے اللہ اکبر تے حضرت عمر فرمان دے رہے اے لوگو مینو شاید کھان واسطے کیا ہے میری طبیعت ٹھیک نہیں میرا دل کر دے میں توڑے کو اجازت لیلا کہ میں بیت المال چو ایک چمچ شاید لیلا اللہ اکبر تے حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ نے جدو یہ بات اپنی عوام سامنے کر دیتی ہے حتیٰ کہ مسجد کے ساتھی رونا شروع ہو جاندے نے اللہ سونیا ویکھ لے حضرت عمر دا تقوی کنا ہے اللہ اکبر ایک چمچ شہد لین واسطے حضرت عمر اپنی رائے نو دس رہے نے کہ میں بیت المال
استعمال جو ایک جہد چمر اللہ اکبر استعمال کرنا چاہنا وہاں. سبحان اللہ سبحان اللہ. سونے کون حضرت عمر نے اللہ اکبر کیسو کسرا دا بادشاہ ایک کیسر جھیڑا ہے انہیں حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ دے احوال جانن واسطے. اللہ اکبر آواز بری ختم کر دیں. حضرت عمر دے احوال جانن واسطے اللہ اکبر اپنا قاصد بھیج دیندا ہے. اللہ اکبر جانا پتہ کر گیا کہ حضرت عمر دے کی حالات نے او کیسا بادشاہ ہے. اللہ اللہ سونے حضرت عمر دی مثال بڑی پیاری ہے. ایک کیسر دا قاصد جھیڑا ہے اے مدینے اندر پہنچ جاندہ ہے. توجہ کرے آجے اللہ اکبر. ایک کیسر دا قاصد جیڑا ہے اینی مدینے اندر